حضرات احباب گرامی قدر پیغمبر دے صحابی سیدنا عثمان او صحابی نے جنہ دا حیا آسماناں دے فرشتیاں نے کیتا ہے۔ اج تواڈے اندروں کوئی لوگ میرا حیا کردے ہونگے، حضرت قاری صاحب دا مصلے تے کھڑے ہو کے تانوں نماز پڑھاندے نے، تسی انہاں دا حیا کردے ہووگے، کسے نیک پاک باز بندے دا حیا کردے ہووگے، ماں باپ دا حیا تسی کردے ہووگے، وڈیاں دا حیا کردے ہووگے۔ او لوگوں میں سلام پیش کرنا ایسے پیغمبر دے اصحاب دی جماعت نو کہ جنہ دا حیا نیکاں پاکاں وی کیتا ہے، جنہ دا حیا نیکاں پاکاں تے بس نہیں بلکہ اسماناں دے ملکاں نے بھی انہاں دا حیا کیتا ہے، اسماناں دے فرشتیاں نے بھی انہاں دا حیا کیتا ہے۔ حضرات آئیے میرے پیغمبر دے صحابی سیدنا عثمان او صحابی رسول نے کہ جنہ دا حیا اسماناں دے فرشتے کردے نے، اج انہاں تے تبرہ کردے ہو، انہاں دے بارے بد کلامی کردے ہو، انہاں دے بارے کبھی لباں نو جنبش دیندے ہو۔ اللہ دے غضب دے کولو اللہ دا غضبن قریب ہے، بالکل قریب ہے۔ اگر باز نہ آئے اللہ دی قسمیں میں انہاں اکھاں دے نال ویکھیا کہ جنہاں نے دنیا تے پیغمبر دے صحابہ دے بارے بغاوتاں کیتیاں، پیغمبر دے صحابہ دے بارے تبرے کیتے، اپنی کبھی زباناں نو جنبش دتی، اپنی کبھی زباناں نو انہاں نے لگام نہ دتی۔ حضرات جس ویلے میرے نے انہاں اکھاں دے نال مشاہدہ کیتا ہے، انہاں دے منہ بھی کالے ہو گئے نے، چہرے تے رب دا غضب برس پیا ہے، چہرے تے رب دا غصہ آ گیا اللہ دی طرفوں۔ حضرات آئیے پھر تانوں میں حقائق دی روشنی دے اندر جنہ باتاں تو آگاہ کرنا چاہنا۔ اگر کسی مجلس دے اندر پیغمبر دے صحابہ دے بارے تبرہ کیتا جائے، پیغمبر دے صحاب دے بارے بد کلامی کیتی جائے، یار کچھ نہیں کر سکدے، اس مجلس دا بائیکاٹ کر دیو، صرف پیغمبر دے صحابہ دے واسطے۔ شان کی ہے میرے پیغمبر دے صحابہ